بالا نور کا صدقہ لے لے نور کا آیا ہے تارا نور کا تاج والے دیکھ کر تیرا مولا نور کا تاج والے دیکھ کر تیرا مولا نور کا سر جھکاتے نور ہے اے رضا یہ احمد نوری کا فیض نور ہے ہو گئی میری غزل بڑھ کر قصیدہ بس صرف اس نسبت رو ویکھ دے ہاں اسی سارے آئے بیٹھے ہاں اور یہ دس رہے ہیں جناب اعلیٰ کہ جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت دا پہرے دار ہوئے میرے آقا دی تے بڑی شان ہے جو انہاں دے وفاداراں نال وفا کرے مالک انہاں نوں وی نواز دیندے نے یہ شان ہے خدمت کاروں کی سردار کا عالم کیا سردار کا عالم کیا ہوگا اج قوم ہی پیغمبر واسطے آ رہے اج میلاد شریف دا چند نظر آیا ہے گلی گلی کوچے کوچے میلاد ہو رہا میرے کریم آقا دے قدم دیا محفل سجڑیا اسی یہی دسن آیا کہ قوم بیدار ہو جائے گلیاں بھی ہر سال سجدی گھر بھی سجدے بازار بھی سجدے لیکن وقت آ گیا ہے انہاں گلیاں تے بازاراں دے نال نال او پارلیمنٹ جی دے دروازے دے متھے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا ہے او دے اندر تاجدار ختم نبوت زندہ باد اللہ پاک یا رسول اللہ دے نعرے دی روشنی پہنچائی جائے تے دسیا جائے کہ آیا آیا پرواز ٹولا عیاش ٹولا جو قوم دے اوتے مسلط ہے جو اپنی عیاشیاں وچ کمی نہیں کرنا چاہندا جنہاں نوں بالکل یہ تصور ہی نہیں ہے کہ کدی آئی ایم ایف دے چنگلے چوں نکل سکدے ہو کدی ورلڈ بینک دے بغیر بھی معیشت کھڑی ہو سکدی ہے جنہاں دے دماغ دے وچ اتنا سور بھریا ہو اس قوم دا علاج جناب اعلی اکو ہی ہے کہ انہاں نوں اتاریا جائے انہاں دی جگہ تے اے محمد عربی دے فقیراں دے نمائندے لے آئے جان جڑے آکھ دے ملک جس نا بڑے آسی او دے نا تے ہی چل سکدا ہے کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا محمد رسول اور
شیوڑا سارے لوگاں نو بے یقیناں نو بے ایماناں نو ہٹا کے دسنا چاہندے ہو کہ بس بھئی ہن اقبال دے وارث اقبال دے شاہین آ گئے تے تانوں دس رہے نے بتوں سے تجھ کو امیدیں خدا سے نہ امیدی بتوں سے تجھ کو امیدیں خدا سے نہ امیدی مجھے بتا تو صحیح اور کافری کیا ہے مجھے بتا تو صحیح اور کافری سو کی زبان میں اور کرسیاں نہیں حکومت نہیں اج کتے چلا گیا ہر واسطے سفیر دکھاتے لبے کالے اللہ گرا لالا اج کس جگہ تے پہنچ گیا جناب اعلی امداد دے نام تے فراس کے بنور صدر نو چپیاں پاڑا لا شہباز شریف وجہ تے ان دی گورنمنٹ کتے چلی گئی اسی کہنا چاہیا اقتدار دے پسے لٹ کے بھی تسی ذلیل ہو گئے ایک کرکٹر خالد لطیف سیکنڈ دا رسول اللہ دی عزت تے اوتے پہرا دے دے کلپ جاری کر کے امر ہو گیا دنیا نو دس گئے کہ جو اس نظریے نال کھڑا ہوئے گا سائی تو جہان دی عزت دے دے والے کیڑا نظریا بن سب سن نبی حق بن سب سن نبی حق بن سب سن نبی حق اور ایک گل یاد رکھنا دین نبی دا تخت آئے ہی آئے اے سارے آپس وچ بدماش لڑ لڑ کے مر جاون گے ایویں دیکھدے ہاں دنیا اے نظارہ منظر سامنے محسوس کرے گی کہ کوئی گل باقی سید سید سچا سب بخاری